السلام علیکم، آپ کا میزبان جاوید جانی آپ کی خدمت میں دوبارہ حاضر ہو گیا ہے۔ آپ ویکھ رہے ہو پنجابی سائیکل۔ میں آیا اڈا گیمبر، اج نہر تے آیا جھال تے، نال 60 چک جھگیاں تے اج جھال تے آئے آں۔ تہانوں بکری وی وکھاواں گے جیہڑی اگاں نہیں جا رہی جھال توں۔ انشاءاللہ معائنہ کراں گے۔ ہالی آہستہ آہستہ جا رہے آں، تہانوں اج نہر وکھاواں گے۔ اج نہر وکھا کے اسی، اج تہانوں نہر وکھان لگے آں جی۔ آہ ویکھو جی، پانی کنا سپیڈ نال جا رہیا۔ اسی ہولی ہولی اور آہستہ آہستہ اوہناں نہر دے نال نال جا رہے آں جھال تے۔ تے تسی دیکھنا چاہنا تے انشاءاللہ ویکھ ہولی ہولی اسی جا رہے آں جھال تے بڑے پیار محبت نال۔ میرے نال بھائی ظفر بھائی نیں، اوہ وی اڈا گیمبر دے نیں۔ السلام علیکم فرینڈ، کیسے ہو؟ ٹھیک ہو؟ طبیعت؟ دیکھو، بہت پیارا ماحول ادھر ہے۔ ہاں۔ انجوائے ہو رہا ہے بہت زیادہ۔ ہمارے نال اور عنقریب کچھ منٹاں بعد ہمارے بھائی غلام نبی آ رہے نیں۔ انشاءاللہ کباڑیے نیں، کباڑ دا کم کردے نیں ماشاءاللہ۔ تے جو وی کباڑ دا کوئی لیلن لولن ہووے، آپ بھائی نمبر آپ کو دین گے۔ جتھے وی کباڑ ہووے، بھائی کباڑ لے گا۔ آؤ، غلام نبی آ رہے ہیں، آپ کا ملاقات کرواتا ہوں بھائی۔ لو بھائی غلام نبی، بات کرو تھوڑی جہی۔ السلام علیکم جی۔ گل کرو یار غلام نبی بھائی۔ بھائی جان، کوئی کباڑ دا کم ہووے یا کباڑ دی کوئی چیز ایسی ہووے جیہڑی کباڑیے نہ لیندے ہون، اوہ بھرا نوں تسی دے سکدے ہو۔ جی۔ جائز پیسے دیاں گے اور جائز ریٹ تے۔ بھائی، تسی کھڑے کتھے ہو؟ میں بھا جی راوی دریا دے کنڈھے تے کھلوتا۔ او راوی دریا نہیں اے یار، ایہہ تے گیمبر اڈا گیا، نہر تے کھلوتا، وڈی نہر تے کھڑا یار۔ توں راوی دریا تے کھڑا اے۔ توں پاگل ہو گیا یار، تے اسی پاگل آں یار، کی توں یار محبت نال گل کر بھائی، میں گیمبر نہر تے کھڑا یار۔ تے آ اوتھے جھال تے اسی تہانوں جھال وی وکھا رہے آں۔ نہیں ہے، گیمبر دریا بھا جی۔ اچھا۔ میں دریا دی جھال تے کھلوتا، بے شک تسی کیمرہ صحیح نوں کر کے دیکھ سکدے ہو۔ جی دکھاؤ جی، دکھاؤ۔ کم سے کم 150 فٹ چوڑی ہے۔ جی۔ 150 فٹ چوڑی ہے، دریا بن جاندا ہے۔ جی۔ ایہہ پتن آ، پینڈو لوک ایہنوں سددے نیں پتن۔ بالکل پتن جی، بالکل، بالکل، ہاں جی۔ پتن سددے نیں۔ اوہ اگلی سائیڈ تے کشتی چل رہی ہے پل دی بیک سائیڈ۔ صحیح ہے بھائی، دکھا دینے آں، دیکھو۔ آہ ویکھ، نہر تے کھڑے، ماشاءاللہ کھڑے آں۔ غلام نبی بھائی، ہور کوئی گلاں کرو یار۔ ہور بھائی جان ایہہ ہی ہے کہ اگر تہانوں ٹی وی ملے بلیک اینڈ وائٹ، تسی ویچنی ہو، بھرا نوں دے سکدے ہو۔ بے شک، آپدا نمبر دسو بھائی جان۔ نمبر لکھو سر جی، کیہڑا ڈائل چلانا، ٹیلی نار؟ جیہڑا مرضی دے دے یار، جیہڑا مرضی دے دے، صحیح، مذاق توں علاوہ یار، کی کہہ رہے ہیں؟ صحیح نہیں بنا رہے۔ نہیں نہیں، قسم خدا دی صحیح یار۔ نمبر لکھو، 0301 1734517۔ ہاں جی، ایہہ بھائی غلام نبی the number ہیگا۔ عسکری ٹاؤن چ رہندے نیں، موبائل نمبر ہے۔ ہاں جی۔ عسکری ٹاؤن چ رہندے نیں۔ نمبر لینا تے اوہ وی لے لو۔ او نہیں، کال نمبر دی بھائی ضرورت نہیں ہیگی، جدوں ضرورت پوی لے لاں گے جی۔ اسی اس ٹائم دریا تے کھڑے آں اور نہر تے کھڑے آں، جا رہے آں ہولی آہستہ آہستہ۔ انشاءاللہ شام ہو رہی ہے، پھر وی اساں ہور وی ٹور تے جانا ہے۔ تے ماشاءاللہ، السلام علیکم، آپ کا میزبان جاوید جانی کا۔ جنہیں چینل سبسکرائب نہیں کیا، چینل سبسکرائب کر لو۔ تے انشاءاللہ بیل آئیکن کو دبا لو۔ ٹھیک ہو گیا، اوکے، بائے بائے، السلام علیکم۔ ملاقات ہوئے گی۔